فخر پاکستان، پوری دنیا میں لوگ جن کو جانتے ہیں، پاکستان فلم انڈسٹری کا بہت بڑا نام ہے۔ آپ کے خطاب سے آپ پہلے بھی مستفیض ہو چکے ہیں۔ اللہ رب العزت نے بڑی عزتوں سے آپ کو نوازا ہے۔ میں بلا کسی تاخیر کے بھرپور نعروں کی گونج میں جس ہستی کو دعوت دے رہا ہوں، وہ اپنے کلام سے، اپنے لہجے سے، اپنے انداز سے صرف محافل میں نہیں، یہ تو ان کی مہربانی ہے، سادات حکم فرماتے ہیں تو آ جاتے ہیں، ورنہ اصل میں وہ اپنا بیان اس جگہ پہنچاتے ہیں جہاں علماء نہیں پہنچتے، جہاں عالم دین جانا نہ جانے کس انداز کے ساتھ اپنے آپ کو سمجھتے ہیں۔ آپ ان لوگوں میں رہ کر قرآن و حدیث کا علم جو ہے وہ دے رہے ہیں۔ تو گرامی قدر، بہت بڑا جہاد کر رہے ہیں آپ۔ تو میں ایک عالم دین کے فرزند کو دعوت دے رہا ہوں، اور میں آپ کو بتاتا چلوں کہ جس عالم کے آپ بیٹے ہیں، وہ اللہ کے نیک، سچے، برگزیدہ بندوں میں آپ کا شمار تھا، جس کے آپ لخت جگر۔ اور آپ نے اپنی حیاتی میں یہ کہہ دیا تھا کہ یہ جو آنے والے کچھ دن ہیں، جس میں جمعہ مبارک کا دن، کہ میں اس جمعے میں دنیا میں نہیں رہوں گا۔ یہ آپ کے والد گرامی نے فرمایا۔ آنکھیں بند ہوئیں، اسی جمعے خالق حقیقی سے جا ملے۔ پتہ چل گیا، یہ جو اللہ والے ہیں، یہ سارے رستے جانتے ہیں، یہ ساری منزلیں جانتے ہیں۔ تو میں محترم حافظ قاری شفقت حسین چیمہ صاحب، آپ سے ملتمس ہوں حضور، آپ اپنے ملفوظات سے ہمیں نوازیں، مل کے ایک بلند نعرہ لگائیں، آپ استقبال کریں۔ آپ کے استقبال سے پتہ چلنا چاہیے کہ آپ کتنا پیار کرتے ہیں۔ نعرہ تکبیر۔ نہیں، اتنی تو آواز آپ کی نہیں ہے۔ ہاں؟ یہ تو ایسا تو آپ ایک ہی نعرہ لگائیں تو لگ پتہ جاتا ہے۔ جس ہستی کو سننا ہے، ذرا لہجہ بھی، آواز بھی، ذرا سینہ تان کے بولو۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، ماشاءاللہ، اور اونچی، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ تحقیق، نعرہ غوثیہ۔ العالمين. نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده. سبحان الله. وحده، وحده، وحده لا شريك له. ونشهد أن محمدا، ونشهد أن محمدا صلى الله عليه وسلم. ونشهد أن محمدا صلى الله عليه وسلم عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما أرسلناک إلا رحمة للعالمین۔ صدق الله العظيم وبلغنا رسوله النبي الكريم. نحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. قال الله تبارك وتعالى في شأن حبيبه: إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. درود شریف۔ الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله۔ واجب الاحترام دوستو، بڑے چپ چپ انداز نال آکھیا جی، الصلاة والسلام عليك يا رسول الله۔ آواز بلند کہیں، الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله۔ دوستو، جیہڑا درود اسی نماز چ پڑھنے آں نا، ایہہ اس ویلے درود آیا ہے جس ویلے حضرت ابراہیم علیہ الصلوٰۃ والسلام آئے نیں۔ تے جیہڑا سنیاں نوں شرف حاصل ہویا ہے نا، اسی اوہ درود پڑھنے آں جیہڑا رب اپنے سرکار تے پڑھدا ہے۔ اللہ، اللہ، اللہ۔ يا أيها الرسول۔ پورا قرآن پھول کے ویکھ لوو سجنو، پورا قرآن۔ کتے ایہہ نہیں آکھیا، جدوں آکھیا ہے، کسے نوں بلایا، یا آدم، یا عیسیٰ، یا موسیٰ، یا شعیب، ہائے ہائے۔ یا موسیٰ، کسے نوں کچھ آکھیا۔ جدوں اپنے یار دی واری آئی ہے نا، سبحان اللہ، تے آکھیا سی، يا أيها الرسول، اے میرے رسول۔ کیا کہنے، کیا کہنے۔ تے سجنو، میں اس کر کے کہنا، ایہہ درود اوہ وے جیہڑا رب نے اپنے محبوب تے پڑھیا ہے۔ سبحان اللہ، سبحان۔ الصلاة والسلام عليك الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله۔ الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله۔ ایہہ نال نال، کیونکہ زیادہ وقت نہیں لینا، حضرت سعید بن مطرف رضی اللہ تعالیٰ عنہ بڑی کثرت دے نال درود شریف پڑھدے سن۔ حضور دے اک صحابی بڑی کثرت نال درود شریف پڑھدے سن۔ روز کہنا، سوہنیا، ذرا سانوں وی ذرا چہرہ وکھا دے، ذرا زیارت کرا دے۔ ساری دنیا کہندی، یا رسول اللہ، یا رسول اللہ۔ سوہنیا، کدی سامنے آویں تے فیر آکھیے، یا رسول اللہ۔ اک دن پڑھدیاں پڑھدیاں تہجد the time ہو گیا، آپ نے تہجد پڑھی۔ جس طرح انج کر کے اونگ آئی نا، تے دل دے وچ خیال پیدا ہویا، رب نے اس طرح نہیں مننا، محمد دی ماں دا واسطہ دے، آپے ہی رب من جائے۔ سبحان اللہ، سبحان اللہ، کیا کہنے، کیا کہنے۔ محمد دی ماں دا واسطہ دے، آپے من جائے گا۔ جدوں واسطہ دتا نا، تے کہندے نیں میں نماز پڑھ کے نا، تہجد نفل پڑھ کے، مینوں انج کر کے اونگ آئی، کسے نے مینوں بانہہ پھڑ کے اٹھا دتا۔ آکھیا، ویکھیں نہ، تیرے اندر ایڈی جرأت نہیں کہ توں مینوں ویکھ سکیں۔ تے اگوں آواز آئی، کون ہو؟ آکھیا، توں ایہہ دس کلمہ کیہدا پڑھنا ہے؟ سبحان اللہ۔ آکھیا، محمد دا، لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ تے فیر تینوں سعید، تینوں مبارک ہووے، میں تیرے محمد دی ماں آمنہ ہاں۔ تے تیاری کر، میں اپنے پتر نوں کہہ کے آئی ہاں، پتر جا، تیرے تے کثرت نال درود پڑھدا ہے۔ کہن لگے، حالے میں تیاری کیتی تے آپے ہی بوہا کھل گیا، سوہنا آ گیا۔ آ کے نا میرا منہ پھڑ کے تے کہندے نیں، سعید، ذرا منہ اتے چک، میں تیرے لباں نوں بوسہ دیاں۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ سرکار فرماندے نیں، میں تیرے لباں نوں بوسہ دیاں۔ آپ رون لگ پئے، کہن لگے، حضور کتھے میرے لب، میری کی مجال ہے؟ آپ نے چہرہ پھڑیا، کہن لگا، صدقے جاواں میں اس وقت توں جس ویلے میرا انج کیتا نا تے میرے متھے تے لب رکھے حضور نے۔ تے کہندے نیں مشک عنبر تے کستوری دیاں خوشبوآں میرے وجود وچ آ گئیاں۔ سبحان اللہ۔ کہندے وحدہ لا شریک دی قسم ہے۔ لوکی تے کہندے نیں 1 گھنٹہ، 2 گھنٹے، 3 گھنٹے، 8 مہینے تک میرے وجود چوں حضور دے لباں دی خوشبو ہی نہیں۔ سبحان اللہ۔ اس کر کے میں کہنا ذرا درود شریف ذرا پڑھو، تاکہ جا کے گھر سوو تے تہانوں وی حضور دی زیارت ہووے۔ الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله. يا رسول الله وعلى آلك وأصحابك يا دوستو، سيدي يا حبيب. ایویں چند منٹ دی ذرا حاضری ہے۔ سجن سامنے بیٹھا ہے۔ ایویں ملاقات ہو گئی اک جگہ شادی دے اتے۔ آپ مینوں فرماندے نیں، "چیمیا،" میں کہیا، "جی۔" "چٹی ٹوپی پا کے رکھیا کر اوئے۔" سبحان اللہ۔ ہاں۔ سرکار نوں یاد ہے کہ نہیں؟ اوئے چٹی ٹوپی پا کے رکھیا کر۔ چٹی ٹوپی پا کے رکھیں گا نا، جیویں چٹی ٹوپی ہے، انج تیرا دل وی چٹا ہو جائے گا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری، آستانہ عالیہ چک سیداں شریف، آستانہ عالیہ چک سیداں شریف۔ اس کر کے دوستو، کسے ولی دی نگاہ ہو جائے۔ ایتھے میں آپ نہیں بیٹھا، میں کہنا ہوناں، ایتھے میں آپ نہیں بیٹھا، مینوں سجن نے بہایا ہے، مینوں کسے نے ایتھے بہایا ہے۔ ایویں نہیں نظر کسے دی پیندی۔ کیا بات۔ میں جس ویلے ملاقات ہوئی نا میری، تے مینوں کہندے نیں، "یار، ذرا اوہ گل سنائیں نا جیہڑی توں مینوں اک وار سنائی سی۔" پنڈی بھٹیاں والیو، مینوں مہر لگ گئی۔ کیا بات۔ سبحان اللہ۔ مینوں اک مہر لگ گئی۔ کیہڑی؟ میں اک بیان کیتا اپنے استاداں کول پچھ کے، ایویں نہیں کردا میں۔ میں اک بیان کیتا کہ حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم نے اذان کتھے فرمائی ہے؟ تسی تاں نیٹ تے اس گل نوں کھول کے ویکھو۔ آپ نے آکھیا، گل سنایو۔ انج بیٹھے اپنے سامنے، میں تھلے بیٹھا، مینوں کہندے، "نہیں، کرسی تے میرے سامنے بہو، تینوں میں آپ کرسی تے بہانا۔" اللہ اکبر۔ مینوں سرکار کہندے نیں، "او تینوں میں آپ کرسی تے بہانا، بہو سامنے تے مینوں گل سنا۔" میں جس بیٹھا نا سامنے، تے میں گل شروع کیتی کہ 14 طبق فقیر دی وچ جھولی۔ واہ واہ، کیا بات ہے۔ پنڈی بھٹیاں والیو، ایویں مہراں نہیں لگدیاں۔ اک کسے دی نظر چ اہل نظر۔ آپ فرماندے نیں، گل سنو اے چیمیا۔ واہ واہ۔ جدوں کوئی فقیر سامنے بیٹھا ہووے نا، تے دل نوں قابو چ رکھیا کر۔ تے جدوں درویش بیٹھا ہووے، تے پھر اپنے آپ نوں ذرا قابو چ رکھیا کر۔ کیا کہنے، کیا کہنے۔ 14 طبق فقیر دی وچ جھولی، جدوں جی چاہوے جھاتی پا لوے۔ فنا فی الشیخ دی وڑ کے ہو اندر۔ واہ واہ۔ ہو ہو دی ہوک سنا لوے۔ تے لا الہ دیاں گل وچ پا لیراں، الا اللہ دا کفن سوا لوے۔ پھر جان حجاب تے کھل پردے، جتھے چاہوے روح پچا لوے۔ سبحان اللہ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری، نعرۂ حیدری، حیدری۔ جناب پیر سید مقدس کاظمی شاہ صاحب تشریف لائے ہیں، اہلاً و سہلاً و مرحبا۔ ہم ان کو خوش آمدید کہتے ہیں اور آپ سماعت کر رہے ہیں جناب حافظ شفقت حسین چیمہ صاحب کو۔ پنڈی بھٹیاں والے، صرف اینی دس دیو کہ میری مجال ہے ایتھے بہن دی؟ ہر پھل دی اپنی خوشبو ہے، سمندر نہ بھرے پئے نیں۔ میں ایویں نکا جیہا، اک قطرہ جیہا، ایہناں دی جیہڑی پیراں نوں جتی نوں جیہڑی مٹی لگدی ہے، اوہ وی شفقت چیمہ نہیں۔ ایہہ ایہناں دی محبت ہے، ایہناں دا پیار ہے۔ مینوں کہہ دیندے نیں، "آ جا یار۔" اس کر کے میں جس نوں آؤنا نا، جنے وی لوک نیں نا، میری گواہی بن گئے نیں۔ کہو سبحان اللہ۔ اوئے فلماں دے وچ ایہو جیہے کم کرن والا ہووے تے ایہو جیہی گواہی بنی جائے۔ چیمہ صاحب، اوہ دوستاں دی فرمائش ہے کہ اوہ چٹی ٹوپی والی گل فیر ذرا سنانا۔ چٹی ٹوپی والی گل سنانا ذرا۔ اللہ اکبر۔ اودوں کہیا سی، اج پان لگے نیں۔ میں نا شادی دے اُتے گیا جس ویلے تے میں سامنے نظر پئی۔ اللہ۔ ویکھیا کہ مدینے میں بس نور ہی نور دیکھا۔ سبحان اللہ، کیا کہنے، کیا مدینے میں بس نور ہی نور۔ نور ہی نور دیکھا، ہر ذرہ رشکِ کوہِ طور دیکھا۔ کیا کہنے۔ میں نے جدھر بھی دیکھا، ہر چیز کو بلا جاندا اے، جیہڑا درختاں نوں کول بلا جاندا اے۔ او میں صدقے جاواں، سبحان اللہ۔ جس طائف دے وچ حضور نوں پتھر مارے، جس لوکاں نے پتھر مارے نا، ابو طالب نے تے ابو جہل نے نوجوان منڈیاں نوں پیسے دتے کہ جا کے جس ویلے میرا بھتیجا ایتھے آوے نا، تے اوہنوں پتھر مارنا۔ جس ویلے پتھر مارے نا حضور نوں، تے میرے ابو لہب نے، سوری، ابو جہل تے ابو لہب نے جس ویلے پتھر مارے نا، ایہہ دیکھو نا، طالب علم دا تے ایتھوں پتہ لگ جاندا اے نا۔ طالب علم جو ہوئے اسی، نہ میں عالم، نہ میں فاضل، نہ میں مولوی، نہ میں فاضل محتشم، نہ کوئی کچھ۔ ابو لہب نے تے ابو جہل نے پیسے دتے نوجوان منڈیاں نوں کہ جس ویلے آوے نا ساڈا بھتیجا تے پتھر مارنا۔ جدوں حضور نوں پتھر وجے نا تے آپ نے ویکھ کے نا اک منڈے نوں تے آپ نے آکھیا، اوئے میری گل سن لا، اور پتھر جنے مرضی مار لو، پر میری گل سن لو، میں تہانوں کچھ کہندا نہیں۔ انہاں دے دل چ وی ہیگا سی کہ محمد دے منہ چوں کدی جھوٹ نکلیا ہی نہیں، کچھ نہیں کہندا، پچھ لوو۔ آکھیا، دس سانوں کی آکھنا؟ تے میری سرکار فرماندے نیں، اسی تینوں کہنا کچھ نہیں گا، بس صرف اینا ہی کہنا اے، ایہہ جیہڑا پتھر توں مینوں چک کے ماریا، اس پتھر نوں پچھ کھاں بھلا مینوں وجا اے۔ اوہ گیا، جا کے پتھر نوں پچھدا، اوئے پتھرا، توں محمد نوں وجا ایں؟ اوہ کہن لگا، میں ہالے کہیا ہی اے، ہالے سنیہا ہی دتا اے تے پتھر دے وچ زبان آ گئی تے پتھر کہندا، میرے مقدر جاگ پئے، کئی سو سال مینوں ہو گئے انتظار کردیاں، کدوں سرکار آن گے، کدوں کوئی پتھر چک کے تے مینوں سرکار دے نال لا دے گا۔ اللہ اکبر۔ دوستو، ایہہ ساریاں جنیاں وی گلاں نیں، ایہہ عشق دیاں نیں۔ ایویں نہیں، اندر وڑ جائے آ کے کوئی تے فیر گل بندی اے۔ کسے فقیر دی نظر پے جائے تے فیر گل بندی اے۔ اک سردار چشتی ہویا، عابد خیال صاحب۔ جی، جی۔ کیا مطلب اہل علم لوگ نیں، کیا وڈی وڈی گل کردے نیں۔ سردار چشتی لکھدا اے، وجی ونجلی رانجھے دی جھنگ اندر۔ ہاں ہاں۔ جیہڑی مست ہوئی، اوہ ہیر ہی ہوئی۔ اوہ ہیر ہوئی۔ جیہڑی مست ہوئی، اوہ ہیر ہی ہوئی۔ اک ونجلی اوتھے ہور وجی، وجی ونجلی باہو دی جھنگ اندر۔ واہ، واہ، واہ۔ زیادہ وقت نہیں لینا میں، تھوڑا جیہا ذرا۔ وجی ونجلی باہو دی جھنگ اندر، جیہڑا مست ہویا، اوہی فقیر ہویا۔ واہ، واہ، واہ۔ اوہ تے وجی ونجلی اوتھے، اک وجی ونجلی ایتھے۔ آہا، ہائے۔ وجی ونجلی داتا دی لاہور اندر۔ آہا ہا ہا، واہ، واہ، واہ۔ وجی ونجلی داتا دی لاہور اندر، جیہڑا مست ہویا، اوہ عثمان نوری ہویا۔ واہ، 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 سبحان اللہ، سبحان۔ جیہڑا مست ہویا، اوہ معین الدین ہویا۔ واہ۔ جیہڑا مست ہویا، اوہ فرید ہویا۔ واہ۔ اک وجی ونجلی اینسلا پوری کائنات تے، اوہ کیہڑی ونجلی؟ ہاں ہاں۔ لو عابد صاحب، اوہ ونجلی کیہڑی اے؟ او وجی ونجلی، او وجی ونجلی توحید دی عرب اندر، اللہ، اکبر۔ سبحان اللہ، سبحان اللہ۔ او وجی ونجلی توحید دی عرب اندر، جیہڑا مست ہویا او صدیق ہویا۔ سبحان اللہ، واہ، واہ، واہ۔ او جیہڑا مست ہویا او فاروق ہویا، جیہڑا مست ہویا او غنی ہویا، جیہڑا مست ہویا او علی ہویا۔ نعرۂ حیدری، حیدری، حیدری۔ او جیہڑا مست ہویا او ولی ہویا۔ کیا بات۔ وجی ونجلی۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، سیدی مرشدی۔ یا نبی، یا نبی۔ سیدی مرشدی۔ کیا بات ہے۔ جیہڑا مست ہویا او علی ہویا، جیہڑا مست ہویا او ولی ہویا۔ ایویں مختصر کراں میں گل، مدینے دا بازار، رات دے تسی 2 وجا تے بہان لگے آں، ذہن وچ اڈ گیا۔ سجن بیٹھا تے گلاں یاد آ رہیاں۔ سجن بیٹھے نیں، اس کر کے گلاں یاد آ رہیاں، ورنہ ایہہ تے ذہن ہے ہی نہیں۔ مدینے دا بازار، آخری گل، اک مائی اپنے پتر نوں لبھدی پھرے۔ ایہہ نویں گل اے، ذرا غور نال ذرا سننا ذرا۔ اک مائی اپنے پتر نوں لبھدی پھرے، لوکو، میرا پتر گواچ گیا اے۔ صحابہ اندروں نکلے مسجد نبی چوں باہر، اماں دس تے سہی، پتر کیہو جیہا ای؟ کی ناں ای پتر دا؟ کیہو جیہے کپڑے پائے نیں؟ اگوں مائی کہندی اے، وے سن لو وے، میرے پت دا ناں اے محمد۔ صلی اللہ علیہ وسلم۔ ماں کو حلیہ دس۔ آکھیا، واللیل دیاں زلفاں والا، ما زاغ دے نیناں والا، الم نشرح دے سینے والا۔ سبحان اللہ۔ آکھیا صحابہ نے کہ نشانیاں تے ساریاں اوہی دس رہی ایں، پر ساڈی سرکار نے تاں فرمایا کہ میری والدہ تے دنیا دے اتوں بچپن چ پردہ فرما گئے سن، تے توں کیہڑی آ گئی ایں؟ صحابہ نے جا کے حضور دے اگے عرض کیتی، سوہنیا، اک مائی اپنے پتر نوں لبھدی پھر رہی اے تے نشانیاں تے ساریاں تہاڈیاں ہی دس رہی اے۔ نشانیاں تے ساریاں تہاڈیاں ہی دس رہی اے۔ میری سرکار اٹھے، جا کے مسجد نبی دی تھمب دے نال کھلو گئے۔ جس ویلے کھلو گئے، آپ نے ویکھ کے انہاں پچھانیا۔ چہرے دے اُتے، لباں دے اُتے تبسم آیا، مسکراہٹ آ گئی۔ مسکراہٹ آ کے تے آپ فرماندے نیں، صحابہ، اوئے جلدی جلدی جاؤ، ایہہ میری دستار لے جاؤ اور جا کے ایہدے پیراں چ وچھاؤ۔ اوئے میری ماں حلیمہ سعدیہ جے اوئے۔ جسے جا کے چادر وچھائی نا انج کر کے، میں صدقے جاواں حلیمہ سعدیہ توں وی۔ کہو سبحان اللہ۔ جا کے پہلے چادر چکی، پھر اکھاں نال لائی۔ میری سرکار نے انج کر کے باہواں کر دتیاں۔ آپ نے سینے نال لایا نا، بہہ گئے انج کر کے۔ تے صحابہ عرض کردے نیں، ماں، کوئی یار ساڈے دی گل ای سنا دے۔ سبحان اللہ۔ پنڈی بھٹیاں دیو، وقت تھوڑا اے لیکن گل بڑی سوہنی اے۔ علماء سارے کردے نیں، لیکن استاداں کولوں ایہہ میں گل پڑھ کے آیا، گل ایہہ نویں اے۔ اماں، کوئی حضور دی گل سنا دے، اپنے پت دی کوئی گل سنا، تے گل ایسی سنا جیہڑی اج تک اسی سنی نہ ہووے۔ کہندی اے، میرا پت بنو سعد دے وچ 2.5 سال دا ہو گیا۔ کنے سال دا؟ 2.5 سال دا میرا پت ہو گیا۔ میں اپنی دھی شیما نوں آکھیا، شیما، ایہنوں جنگل دے وچ لے کے نہ جایا کر، جے کسے جانور نے نقصان کر دتا تے میں مکے والیاں نوں کی جواب دیواں گی؟ میں قریشیاں نوں کی جواب دیواں گی؟ نہ لے کے جایا کر۔ رات نوں میری سرکار نے ایتھے سر رکھیا اے تے شیما کہندی اے، محمد، سویرے میرے نال بکریاں چارن جانا ای۔ جدوں تسی نہیں سن ہیگے تے میں بکریاں ہاکنیاں پیندیاں سن، جدوں دا توں آ گیا ہن بکریاں آپے پچھے ٹر پیندیاں نیں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ شیما روایت کردیاں نیں، حضرت شیما رضی اللہ تعالیٰ عنہا روایت کردیاں نیں کہ میں جا کے حضور نوں بٹھایا، نسی نسی بنو سعد دے وچوں آئی، آ کے اپنے پنڈ چ اپنی ماں نوں کہندی اے، نی اماں، نی اماں، نی اماں، میرے ویر نوں کسے نے پھڑ لیا۔ حلیمہ سعدیہ روایت کردیاں نیں، اسی ڈنڈے پھڑ لئے عورتاں نے، بنو سعد دیاں عورتاں نے، حلیمہ، ساریاں دائیاں نے ڈنڈے پھڑ لئے، مرد وی چلے گئے، کسے نے سوٹے پھڑ لئے، کسے نے کجھ پھڑ لیا۔ جس ویلے اسی آ کے ویکھیا نا، بکریاں چرن پیاں تے حضور صحیح سلامت اک ٹبے اُتے بیٹھے نیں۔ تے عمر کنی؟ 2.5 سال۔ کہن لگی، میں نسی نسی گئی، میں جا کے سرکار نوں سینے نال لایا، متھا چمیا۔ میں کہیا، محمد صلی اللہ علیہ وسلم، محمد، کوئی آیا سی؟ اگوں حضور فرماندے نیں، 2.5 سال دی عمر دے وچ، اماں، ذرا میرے چہرے اطہر نوں ذرا غور نال ویکھ۔ اللہ۔ اماں کہندے، جس ویلے میں ویکھیا تے لباں دے وچوں آواز کی آئی؟ وما ینطق عن الہویٰ ان ھو الا وحی یوحیٰ۔ اماں، میں نہیں بولن لگا، میرے اندر میرا رب بولن لگا ای۔ اللہ، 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 اللہ۔ اماں ذرا سن، اماں بھین بکریاں پئی چاردی سی، نوری مخلوق اتری، نور ہی نور، نور ہی نور، آ کے مینوں پھڑ لیا۔ دوست بیان سارے کردے نیں، گل نویں آئے گی اگوں میری، ذرا گل غور نال سن لا ذرا۔ اماں مینوں پھڑ لیا، نور ہی نور، مینوں لٹا لیا۔ اماں میرا سینہ چیر دتا، میرا دل کڈھ کے رکھ دتا، میں ویکھ رہیا ساں۔ اماں دل چیریا، میں ویکھ رہیا ساں۔ میرا دل کڈھ کے سامنے رکھ دتا، اماں، میں ویکھ رہیا ساں۔ جدوں میں غور نال ویکھیا نا، آسمان توں اک آواز آئی، اے احمد۔ میں آسمان ول ویکھیا تے آواز آئی، اتے توں احمد ایں، تھلے توں محمد ایں۔ دوستو، ذرا گل نوں لے کے پلے بنھ کے لے کے جانا اے۔ اج رات نوں تہانوں حضور دی زیارت ایسے طرح ہی نصیب ہونی اے۔ انشاءاللہ۔ اماں، آسماناں توں آواز آئی، اے محمد، احمد، ذرا ماں نوں دس، وما ینطق عن الہویٰ ان ھو الا وحی یوحیٰ۔ اماں، میں نہیں بولن لگا، میرے اندر میرا رب بولن لگا ای۔ کہن لگے، میں جس ویلے بولیا، اماں، میرے سینے نوں چیریا، چیر کے میرا دل کڈھیا، دل کڈھ کے میرے دل نوں چیر دتا۔ اماں، میں ویکھ رہیا ساں، جدوں مینوں آواز آئی، اے محمد، ذرا دل دے وچ غور نال ویکھ۔ میں جس ویلے غور نال دل دے وچ ویکھیا، دل دے وچ دو اکھاں سن۔ دل دے وچ دو اکھاں سن۔ اے محمد، ذرا غور نال ویکھ۔ اماں، جس ویلے میں دل دے وچ ویکھیا، اکھاں دے وچ اکھاں پا کے ویکھیاں، ماں، اگے اکھاں دے وچ وی میں ہی ساں۔ اکھاں دے وچ وی میں ہی ساں۔ میں ہی ساں۔ آواز آئی، اک وقت آئے گا، لوکی آپس چ لڑن گے، مختلف مسلک دے لوک آکھن گے، اول کون اے تے آخر کون اے؟ اماں، دس دئیں، جیہڑا اکھاں دے وچ اے، اوہ آخر اے، جیہڑا ویکھ رہیا اے، اوہ اول اے۔ واہ، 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 سبحان اللہ، سبحان اللہ، کیا کہنے۔ یا رسول اللہ، یا رسول اللہ۔ دوستو، فیر ذرا غور نال سنو۔ آواز آئی، اے محمد، ذرا غور نال ویکھ۔ میں ویکھیا ماں، اکھاں دے وچ دو کن، دو اکھاں، جس میں اکھاں دے وچ اکھاں پا کے ویکھیا، وچ وی میں ہی ساں۔ کہنا پے گیا، حلیمہ سعدیہ کہندیاں نیں، مینوں آواز آئی، حلیمہ، ذرا غور نال ویکھ لے، جیہڑا اکھاں دے وچ اے، جیہڑا ویکھ رہیا اے اول اے، جیہڑا اکھاں دے وچ اے اوہ آخر اے۔ پچھن گے لوکی، بشر کون اے؟ بشر کون اے تے نور کون اے؟ حلیمہ سعدیہ، ذرا غور نال سن لئیں، ذرا دس دئیں لوکاں نوں کہ جیہڑا ویکھ رہیا اے، ایہہ بشر اے تے جیہڑا اکھاں دے وچ اے، اوہ نور اے۔ اک آخری گل کی اے؟ اے دوستو، انسان دے اندر دل ہونا بشر ہون دی دلیل اے۔ انسان دے اندر دل ہونا بشر ہون دی دلیل اے۔ سینہ چیر کے رکھ دینا، دل چیر کے رکھ دینا، دل کڈھ کے رکھ دینا۔ دوستو، انسان دے اندر دل ہونا بشر ہون دی دلیل اے۔ دل کٹ کے رکھ دینا، دل دے وچوں خون نہ نکلنا، ایہہ میرے محمد نور ہون دی دلیل اے۔ سبحان اللہ، کیا کہنے، کیا کہنے۔ دوستو، ہور وی دوست احباب سارے بیٹھے نیں۔ شہزاد حنیف مدنی صاحب تشریف فرما نیں۔ پیر صاحب گیلانی سید نیں، غوث پاک دی اولاد نیں، تے اوہ ونجلی والی گل سنا دیو تے بس، اللہ اللہ تے خیر صلا۔ ہاں جی، ایہناں دے بابے دی، آہو۔ حضرت سننا چاہ رہے نیں سارے دوست۔ ونجلی۔ اوہ اگے وی میں بیان کیتی سی۔ ایتھے نہیں کیتی۔ اک تے جس ویلے وڈے وڈے لوک بیٹھے ہوندے نا، اہل علم، تے ساڈے ورگے نااہل طالب علم جیہڑے نیں نا، ایہناں دی زبان دے وچ لفظ ہی نہیں لبھدے۔ کہو سبحان اللہ۔ اللہ زبان دے وچ اثر کر دیوے۔ اس کر کے ایہہ حکم ہویا اے جناب، ایہہ حضرت شیخ عبد القادر جیلانی محبوب سبحانی، شہباز لامکانی، الحسنی والحسینی۔ ایہہ عیسائیاں دا تے آپس وچ مسلماناں دا جھگڑا پے گیا سی نا، ایہہ اوتھوں دا واقعہ ہیگا۔ اوتھوں دی حکایت اے۔ جھگڑا پے گیا، اوہ کہن لگے ساڈے نبی دی بڑی شان اے، اوہناں آکھیا ساڈے نبی دی بڑی شان اے۔ تے آپ اوتھے آ گئے، جمعے دی نماز پڑھا کے آپ آ گئے، آکھیا ایہہ جھگڑا کاہدا اے؟ اوہناں کہیا جی ساڈے نبی دی بڑی شان اے۔ اوہناں کہیا تہاڈے نبی دی کی شان اے عیسائیو؟ اوہناں کہیا ساڈے نبی دی شان، ٹھوکر مار کے مردیاں نوں زندہ کر دیندے سن۔ آپ فرماندے نیں، ایہہ کیہڑی وڈی گل اے، تسی مینوں کہہ دیو، میں مردے زندہ کر دینا۔ میں تے پہلے کہہ بیٹھا کہ 14 طبق فقیر دی وچ جھولی، جدوں جی چاہوے جھاتی پا لوے۔ آپ کہندے نیں، یار مینوں آکھو۔ اگوں آواز آئی پادری صاحب دی، جے نہ ہوئے تے فیر؟ اوہناں کہیا، کہنا کی گل اے، اگوں صرف اینا ہی کہہ دیاں گے، جے میں مردہ زندہ نہ کر سکیا تے میں کہہ دیاں گا لا الہ الا اللہ، عیسیٰ روح اللہ۔ تے جے مردہ اٹھ کے بول پیا تے فیر تسی کہہ دینا لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ چلو مینوں لے چلو۔ عیسائی اک پرانے جیہے قبرستان چ لے گئے۔ آپ نے آکھیا مینوں اوتھے لے جانا جتھے کوئی پرانا قبرستان ہووے۔ غنیۃ الطالبین دے وچ آؤندا اے کہ لے گئے، اک ایسے قبرستان دے وچ لے گئے جنوں 209 سال گزر چکے سن۔ 209 سال گزر چکے سن۔ اس قبر دے اُتے سڑگڑا ہو گیا۔ اس جا کے پادری نے آکھیا، لے ایہہ قبر ای، ذرا مینوں دس۔ آپ نے فرمایا، مینوں ایہہ دس، تینوں ایہہ پتہ ایہدے وچ کون اے؟ آکھیا، سانوں کی پتہ؟ آپ نے کیتا مراقبہ، ایہدا ناں جے ولایت، ایہدا ناں جے ولایت۔ آپ نے کیتا مراقبہ۔ ہن تہانوں اس گل دا پتہ ای نہیں۔ مراقبہ ہوندا کہ جدوں کسے ہتھ دے وچ، پیر دے ہتھ دیو نا، تے فیر پتہ لگدا جنبش دے نال کہ ایہدا ناں، مراقبے دا ناں کی اے۔ اس نظر دے وچ کنی کو طاقت اے۔ آپ نے کیتا مراقبہ، آپ نے آکھیا، عیسائیو، ایہہ دسو کہ اس قبر دے وچ جیہڑا ہے وے، ایہنوں تسی جاندے او؟ اوہنے کہیا، جی نہیں، اسی تے نہیں جاندے۔ فیر میں جاننا ایہہ کون اے۔ اوہنے کہیا، 209 سال بیت گئے نیں، ایہدے وچ اک عیسائی اے جیہڑا سرنگی وجاؤندا سی تے اپنے بچیاں دی پیٹ پوجا کردا سی۔ تے مینوں ایہہ دسو کہ ایہہ اونج ای اٹھے یا سرنگی وجاؤندا ای اٹھے؟ اوہناں نے آکھیا کہ بندہ تے عالم ارواح دے وچوں آ جائے گا تے ایہہ لکڑ ایہہ کیویں بولے گی؟ پر اوہنوں نہیں سی پتہ ہیگا کہ ستون حنانہ تے میری سرکار نال آپ رو رو کے گلاں کردا اے۔ آکھیا، بندہ تے آ جائے گا، لکڑی کتھوں آئے گی؟ آپ نے آکھیا، میں آل بتول ہاں، میں علی دا پتر ہاں۔ ایہہ ویکھیں، ایہہ دسو کہ ایہہ اونج ای اٹھے یا سرنگی وجاؤندا ای اٹھے؟ اوہنے کہیا، ایہہ دسو کہ فیر حضرت عیسیٰ کی کہندے سن؟ اوہنے کہیا، عیسیٰ کہندے سن، قم بإذن اللہ، کہ اٹھ اللہ دے حکم نال۔ آکھیا، میں نواسہ رسول ہاں، میں کیوں آکھاں اٹھ اللہ دے حکم نال؟ ایہہ ویکھ زبان دے وچ تاثیر کنی کو ہیگی اے۔ ایہنوں ایہہ نہیں کہنا، آپ کہندے نیں بسم اللہ الرحمن الرحیم۔ کہہ کے زبان نال آپ کہندے نیں قم بإذنی۔ حق۔ کی کہندے نیں؟ قم بإذنی۔ قم بإذنی۔ اٹھ میرے حکم نال۔ کہندے نیں ہالے کیا آئی اے، قبر حرکت چ آ گئی، وچوں آواز کی آئی؟ ایہہ صرف اپنے تے نظر پوان واسطے ایکٹر ہاں میں، ایویں جیہی گل نہیں۔ لوکی کہندے نیں نا، حضرت سلطان العارفین آپ نے لکھیا اے، دین تے دنیا دوویں سکیاں بھیناں، ایہہ شرع نہیں فرمیندا۔ ہے نا، شرع نہیں فرمیندا۔ لیکن دیکھو، اللہ دی ذات نے، فقیر دی نظر دے وچ کنی طاقت اے۔ ادھر دین وی اے تے دنیا وی اے۔ پاکستان دی کوئی ایسی فلم نہیں جس چ شفقت چیمہ نہیں ہیگا۔ تے دیکھ لو، میں کلمہ پڑھ کے دس سکنا، میں کراچیوں آیا، کراچی دی وی کوئی فلم نہیں جس چ شفقت چیمہ نہیں ہیگا۔ میں کہنا چھڈ، کئی وار میں فیصلہ کیتا، یار میں نہیں کردا ہن فلماں چ کم، میں بہت کر لیا۔ 940 فلماں میریاں ریلیز ہو گئیاں، ہن میں کی کرنا اے؟ آپ نے فرمایا، نہیں یار، توں چنگا لگنا ایں، توں ادھر وی چنگا لگنا ایں، توں ادھر وی چنگا لگنا ایں۔ آپ نے کی آکھیا؟ آپ نے قم بإذنی، اٹھ میرے حکم نال۔ ہالے اینی گل کیتی، قبر حرکت وچ آ گئی تے قبر دے وچوں آواز کی آئی؟ ٹوں۔ ایہہ کسے مولوی دی اجازت نہیں ہیگی۔ نہ میں عالم، نہ میں فاضل، نہ کوئی مولوی اتھے بہہ کے ایہہ نہیں، ایسا نہیں کر سکدا۔ اس کر کے کہ مولوی اوہنوں کہندے نیں جیہڑا مولا دی خبر رکھن والا ہووے۔ ہاں، ہاں، واہ، واہ۔ جی، اوہ دسن لگا جی۔ حضور مہر کرے۔ آہا۔ ذرا قبر توں باہر کڈھ دیو آواز۔ ہائے، ہائے۔ ہائے۔ اوہی تے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدر۔ کیا بات، ماشاءاللہ۔ ایہہ ثنا خوان رسول محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم جیہڑے لوک نیں نا، ایہہ وڈے لوک نیں۔ ایہناں نے ریاضتاں کیتیاں نیں۔ اسی اک ڈائیلاگ بولیا، ختم ہو گیا۔ لیکن ایہناں دا کیا بات، کیا ایہناں دی معراج ہے، ایہناں دی منظوری حضور دی بارگاہ دے وچ۔ اسی وی ہو ہی جاواں گے کدی یار۔ تے اوہ لکڑ کی کہہ رہی ہے؟ اندروں آواز وی آندی ہے۔ ٹوں، واہ، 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 سبحان اللہ، سبحان اللہ۔ ہاں، ہاں۔ سب سے اولیٰ اعلیٰ ہمارا نبی۔ ہمارا نبی سب سے اولیٰ اعلیٰ، ہمارا نبی سب سے اولیٰ اعلیٰ، ہمارا نبی سب سے بالا اعلیٰ، ہمارا نبی۔ کیا خبر کتنے تارے کھلے چھپ گئے، کیا خبر کتنے تارے کھلے، کیا خبر کتنے تارے کھلے چھپ گئے، چاند بدلی کا نکلا ہوا۔ کیا بات ہے۔ نبی، پر نہ ڈوبے نہ ڈوبا ہمارا نبی، نہ ڈوبے نہ ڈوبا ہمارا۔ ہاں جی۔ بس دوستو، حضور دی بارگاہ وچ میری حاضری لگ گئی۔ شاہ جی مقدس حسین شاہ صاحب وی تشریف فرما نیں، شہزاد حنیف مدنی صاحب وی تشریف فرما نیں۔ ایہہ وڈے وڈے لوک نیں، میری تے ایتھے مجال ہی نہیں سی ایتھے بیٹھن دی، لیکن مینوں حکم ملیا سی، میں اوتھوں سدھا ڈائریکٹ ایتھے پہنچ گیا۔ فیر انشاءاللہ کدی موقع ملے گا تے خدمت وچ حاضر ہوواں گے۔ وآخر دعوانا پچھلیاں نوں وی دیکھن دیو یار۔ الحمد للہ رب العالمین۔ ایتھے ہی نیں چیمہ صاحب، ایتھے ہی نیں، ایتھے ہی نیں، ایتھے ہی نیں۔ بیٹھ جاؤ، بیٹھ جاؤ۔ ماشاءاللہ۔ اب بیٹھ جائیں، تشریف رکھیں۔